ظلمی ہو جیاں ہے کہ اے اللہ دے عذاب دا مستحق پیا بندہ ہے، اے بندہ جیڑا ہے۔ لہذا میرے بھائیو، جے اپنے معاشرے نو صاف تے ستھرا کرنا چاہندے ہو، قتل و غارت تو بچاونا چاہندے ہو، شرک و کفر دی نحوست تو بچاونا چاہندے ہو، بدعات و رسومات دی لعنت تو محفوظ کرنا چاہندے ہو، 14 طبق دی کائنات نو قطع نظر کر دیو تے قرآن لال دل لا کے قرآن پاک نو سینے نال لاونا تہاڈا کم ہے۔ محمد رسول اللہ دی سنت سنگت نو اپنے سینہ تے اکھاں نال لا کے ول اکھاں بند کر کے قرآن تے حدیث دے پیچھے چلنا تہاڈا کم ہے۔ عزت دے تاج پوا کے بہشت برین دیاں نعمتاں دیونا میرے اللہ دا کم ہے۔